لڑدا پے میرے اللہ ملک پاکستان دے غریب عوام دا خیال رکھی کھڑوتے میرے اللہ عمران خان دی مدد فرما یا اللہ عمران خان دی مدد فرما میرے اللہ تو یوسف نو کنویں دے وچوں کڈ کے مصر دے تخت تے بٹھا سکدا تے عمران خان دی مدد خود فرما میرے اللہ یا اللہ تمام فرسودہ نظام اس دے خلاف ہو چکے میرے اللہ تو دی مدد فرما میرے اللہ ملک پاکستان نو تمام ملکاں دے غالب کر یا اللہ اسلامی جمہوریہ پاکستان بنا دے یا اللہ ملک پاکستان دا بول بالا کر دے یا اللہ اس قیدی دی مدد فرما یا اللہ اس غریب دی گل کر دے یا اللہ اقوام متحدہ دے اندر عمران خان نے تیرے محبوب دی گل کی اور آخر ہے کہ سارے دلوں دے اندر سونا مصطفیٰ وستا ہے میرے اللہ دے جملے تو قربان چلا ونیا یا اللہ اس جملے دا واسطے ہی اس کو رہائی نصیب فرما وطن نصیب فرما کامیابی نصیب فرما 8 فروری دی شان پاکستان دی فتح دا دن بن ونجے پاکستان دی فتح دی شان بن ونجے یا اللہ اگر پھر حکمت با ایاک نعبد و ایاک نستعین دی صدا نو سنن دے واسطے سارے کام کرس کر میرے اللہ یا اللہ ظالمہ تو جان چھڑا